سرکار دے دروالے رہندی نظر میری اودے در دی گدائی تے ہوندی گزر میری ساری کائنات میرے نبی دے دروازے تے توجہ فرمانا ساری کائنات امام الانبیاء دی بارگاہ دے لوگوں سنو بیٹیاں دا خدا دی قسم مافیاں دی نظراں دے اندر مقام کی ہوندا ہے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں امن جہاں میری بیٹی زہرا دا پتہ کر کے آؤ حباب جی وقار کتاباں دی سٹڈی کرو حضرت سیدہ ام ایمن ایک کملی والے دی نوکرانی میرے آقا دی خادمہ چلدیاں سیدہ ام ایمن دے سیدہ فاطمہ تو زہرا دے دروازے تے آئے نے تے جدوں سیدہ ام ایمن تشریف لے کے آئی ہاں آپ نے زہرا پاک دا دروازہ کھٹکھٹایا سیدہ زہرا نے دروازہ کھولیا میری پاک نبی دی بیٹی نے جدوں دروازہ کھولیا رحمت للعالمین دے جگر دے ٹکڑے حضرت سیدہ فاطمہ زہرا نے جدوں دروازہ کھولیا ام ایمن کی وینیاں نے چکی پی چل لیے چلان والا نظر نہیں آ رہا ارے چولے جوڑے نے چولا چلان والا نظر نہیں آ رہا حضرت سیدہ ام ایمن خدا دی قسم جدوں حالات ویکھ کے واپس گئیاں نے آپ نے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے عرض کیتا مدینے دے تاجدارا ماں دے کاجل والے سونے اپنی بیٹی دے گھر میں بیچن والے میں اوتھے ویکھیا چکی چل رہی سی چلان والا نظر نہیں سی آ رہا میں چولے چولتے ویکھے نے جلان والا نظر نہیں آیا اوے چنیوٹ والے استغیب شہید بھی تشریف لے کے آنے والے ہو سنو میرے کریم نبی نے پتہ کی جملہ ارشاد فرمایا امام الانبیاء نے کیا ام ایمن او میری بیٹی زہرا او دے پتراں دے چولے آ کے فرشتے جلاندے نے او دی چکی آ کے جنریاں ہوراں چلاندیاں نے دوستان گرامی قدر میرے آقا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے سیدہ ام ایمن دے ذریعے اپنی بیٹی زہرا دا پتہ کر کے دنیا نو دسیا ماپیاں دی نظراں دے اندر تیاں دا کی مقام ہوندا ہے تے بیٹیاں دا کی مقام ہوندا ہے آؤ میں خود کو حدیث طیبہ پیش کر کے یاد لینا چاہنا توجہ فرمانا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس میرے امتی دے گھر دو بیٹیاں پیدا ہون ارے ہو میرا امتی اپنی بیٹیاں دی تربیت کرے اپنی بیٹیاں دی ضروریات کا خیال کرے میرے پاک نبی نے فرمایا جس گھر دے اندر دو تیاں دو بیٹیاں ہون جدوں میرا امتی انہاں بیٹیاں دی تربیت دا خیال کردا ہے اللہ اس ویڑے دے اندر روزانہ 70 رحمت والے فرشتیاں نوں بھیج دیندا ہے رب العالمین 70 فرشتیاں نوں بھیجدا ہے فرماندا ہے وہ 70 رحمت والے فرشتے چلے جاؤ یہ میرے کریم نبی دا غلام ہے یہ میرے نبی دی ختم نبوت دی عقیدہ رکھنے والا انہیں اپنی بیٹیاں دی تربیت دا خیال کیتا ہے کہ پتہ وجہ کی قبلہ کی چیشا میرے کریم نبی دی آمد تو پہلا ہو مکے والے ظالم لوگ اپنی تیاں نو زندہ قتل ہو کر دیندے سن میرے پاک نبی دی جلوہ گری نال رحمت للعالمین دے ہون دے نال انہاں تیاں نو عزت مل گئی پھر میں کیوں نہ گواں روئے کونوں نہ کانپے نکھارا گیا سب کی بے چینیوں کو قرارا گیا سب کی بے چینیوں کو قرارا گیا دوستان گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم پیار کرو والے ہو اپنی بیٹیاں دی تربیت میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دیاں دی تربیت مطابق کرنے والے آخری روایت پیش کرنا چاہنا ایک میرے آقا دا غلام حضور دی بارگاہ دے اندر آئے تے تانوں پتہ صحابہ نوں جدوں ٹینشن ہوندی سی مدنی کریم دے دروازے تے آ جانا انہاں اپنی خدا دی قسم ٹینشناں دا ذکر میرے نبی دے سامنے اگر میرے آقا مکے دے اندر وی رہے نے تے جڑے میرے نبی دے صحابہ نے انہاں اپنی مصیبتاں دا ذکر بیت اللہ دا غلاف پکڑ کے نہیں کیتا انہاں کعبے دے شہر دے اندر نہیں جا کے کیتا جدوں یہ دمائش ہوندی سی میرے کریم نبی دے غلام امام الانبیاء دی بارگاہ دے اندر ہوندے سن اور نہ کہ پڑے آشنا تے میرے نبی دے صحابہ دا کیدا سرکار دے دروالے رہندی نظر میری کوئی شوق
بڑھ جائے گا میرا مل کے پڑھ لو جنہ جنہ دا کیتا انشاءاللہ مزہ آئے گا میری وہ بیٹی جڑی اج خدا دی قسم کرو رخصت ہو رہی ہے اللہ دی زندگی دے اندر خدا دی قسم سکون دی دولت لے کے ارے سکون دی دولت میرا رب عطا فرمائے گا جتنے آئے ہو اس سکون اور برات دے نال شامل ہونے والے ہو سارے میرا مل کے پڑھو میرے آقا گنبد خضرا دے اندر راضی ہو جان گے سرکار دی دروازے نظر میری خود دردی گدائی دے میری آقا دا غلام ہوئے میرے کریم نبی دی ختم نبوت دے عقیدہ رکھن والا امام الانبیاء دا شافی میرے نبی دے دروازے تے آیا کہ بلا کی صاحب او دی اکھاں دے اندر آنسویں رک دے دا چہرہ خدا دی قسم او دے تے ملا لے میرے کریم نبی نے فرمایا حسین دے نانا نے فرمایا اوے میرے غلام میری زلفاں نال پیار کرن والے پریشان کیوں ہیں انہیں رو کے بتا کے رکھی تا مدینے دے آقا دارا مالا دے کاجل والیا میں رو گئے اس واسطے کہ میں ایک بڑا ظلم کر بیٹھا میرے قریب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑا ظلم انہیں رو کے گیا سونیا جدوں میں تہاڈا کلمہ نہیں پڑھیا جدوں میں تہاڈیاں قدماں دے اوتے آ کے قربان نہیں ہویا رحمت کائنات اللہ نے مینوں بیٹی عطا کی تھی میں اس بیٹی نو اپنے نال لے گیا میں جنگل دے اندر چلا گیا جدوں میں اپنی بیٹی نو زندہ درگور کرنے دا پروگرام بنایا میری بیٹی نے مل کیا بابا مینوں سوا نہ کر مینوں زمزم دے اندر فتح کر ابو میں تیرے کل کوئی سوال نہیں کرا گے ابو میں تیرا کی گناہ کیتا ہے اوے تیاں والی روزہ تو چونالے سواچے نہ سننا تیاں نال پیار کرن والے پتر بھی بڑے پیارے ہوندے لیکن خدا دی قسم تیاں نال ماپیاں دا بڑا گہرا پیار ہوندا ہے میرے آقا مصطفی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے او حضور دا صحابی میرے آقا دی بارگاہ عرض کردا یا رسول اللہ میری بیٹی روئی میری بیٹی دی اکھاں وچ وی آنسو آئے لیکن یا رسول اللہ مینوں رحم آیا اسی جاہل ساں ہن پتہ نہیں سی دنیا دا مقام کی ہوندا ہے اسلام نے بیٹیاں نو کی عزت عظمت عطا فرمائی یا رسول اللہ علیہ وسلم میرے آقا نے فرمایا پھر میرے غلام کی کیتا ہے اوے لوگوں سیرت دیاں کتاباں پڑھو انہیں کہا یا رسول اللہ میری اکھاں وچ خون آ گیا میں اپنی بیٹی نو میں زندہ درگور کر دیتا یا رسول اللہ ہن روندا تے سوال تے پتہ نہیں میرا گناہ معاف ہونا یا نہیں ہونا کل قیامت والے دن میرے کل بات کو سوئی کے چڑی آن والے ہو اجے جاملی قادری دی دعوت تے تشریف لے کے آن والے ہو تو میرے پاک پیغمبر دا صافی رویا ہے مدنی شاہی نے اپنی کمائی انتقال الہوا والی زبان ہوائی میرا کریم نبی بولیا میرے پاک پیغمبر نے فرمایا میرے غلاماں ظلم نے بڑا کیتا ہی اپنی بیٹی کو زندہ درگور کیتا ہی ارے تیاں زندہ سوا کرنے واتے نہیں ارے تیاں زندہ درگور کرنے واتے نہیں میرے قریب نبی نے فرمایا اے بیٹیاں رب دی رحمتوں دیاں نے نال میرے نبی نے جملہ ارشاد فرمایا تیری زبان پہ میرا نام آ گیا ہے جدوں تک تو میرا کلمہ پڑھ لیا اللہ نے تیرے ہر گناہ کو معاف فرما دیتا ہے اللہ نے تیری ہر غلطی کو معاف فرما دیتا ہے ارے لوگوں پھر میں کیوں نہ کمان لوگاں دے زمانے دے دلدار بتھیرے سرکار دی سوسا اے دلہ کتنا خوش نصیب ہے جنہاں دا نام نہیں ہوتا لیکن سامنے بیٹھے نے اتنے خوش نصیب نے آج رب کعبہ دی قسم ہے انہاں دیاں کھناں دے اندر خوشی دے موقع تے یا قرآن دیاں آوازاں جا رہی ہیں یا مدنی دیاں حدیثاں دیاں آوازاں جا رہی ہیں اوے لوگوں دولے نکل رہے ہیں لیکن کھانیاں دیاں آوازاں دے اندر دلیاں دیاں براتاں نکل رہی ہیں میں اس جوان دیاں بختاں نو سلام پیش کرنا ارے آن والیو تواڈے مقدر نو سلام ہے اج تواڈی برات آئی ہے یا نبی کریم دیاں حدیثاں پڑھیاں جا رہی ہیں یا میرے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے دوستان گرامی قدر خاتم حسین دے براتیو ارے قرب و جوار وچوں تشریف لے کے آن والے ہو جام علی قادری صاحب کو اللہ نے کتنی سونی فکر عطا فرمائی کہ بلا مینا جو ویلا یاد آ رہا ہے جدوں میرے پاک پیغمبر نے اپنی بیٹی زہرا نو الوداع کیتا میرے نبی نے مصلی میرے نبی نے لوٹا
عطا کیتا میرے غریب نبی نے اپنی بیٹی دے متھے شرے انور تے اپنے لب رکھے شرے انور کو جدوں چومیا رے بڑیا پوچھیا لوگوں کون زہرا میں دیاں دا کہ ذکر کراں حضرت عائشہ صدیقہ نے رضی کیتا یا رسول اللہ لوگ دیاں نال پیار کردے نے لیکن سنیا جدوں بھی زہرا نال پیار کردے ہو زہرا دے شرے انور نو چوندے ہو میرے مدنی شاہی نے فرمایا نہیں عائشہ کیوں کچھ نہیں ہے سن لے مینوں اپنی بیٹی دے سر وچوں جنت دی خوشبو ہوندی ہے اس واسطے زہرا دا شرے انور چومنا دوستان گرامی قدر چونکہ ٹائم ہو چکے ہے نماز دا بھی ٹائم پھر الوداعی تو میں اس پر مسرت موقع تے ویسے تیاں پردیشن ہوندیاں نے گھروں جدا نہیں ہوندا ہے لیکن جام علی قادری صاحب جس طرح جے اپنی بیٹی نو رخصت کرن قبلہ کھچی صاحب کوئی مبارکہ رائی نہیں معاشرے دے اندر ساری دنیا رہندی ہے اسی بھی رہنے ہاں لوگوں اس بندے نے کمال کر دیتی اور اللہ اور دا رسول اس جام علی قادری تے راضی مدنی کریم اپنے اس فقیر تے راضی جن نے آج اپنی بیٹی نو رخصت کیتا ہے کہ کملی والے دی بزم سجائیے میرے پاک اللہ اس پیار دا صدقہ اس محبت دا صدقہ ساڈے بھائی دی بیٹی دا گھر آباد رکھی شاد رکھی یا اللہ کسے دی دین دکھ تے تکلیف نہ دینی وآخر دعوانا الحمدللہ آمین الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی امام الانبیاء والمرسلین اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر یا اللہ جتنے بھی براتی آئے نے انہوں نے بخریت منزل مقصود تے پہنچائیں میرے پاک اللہ ساڈے بھائی انہاں دی بیٹی ساڈی بیٹی مولا ساڈی اس بیٹی دے گھر نو شاد اور آباد رکھیں یا اللہ گود نو ہرا بھرا فرمائیں نیک اولاد عطا فرمائیں یا اللہ صالح اولاد نہ مالا مال فرمائیں میرے پاک اللہ جتنے بھی اس بزم دے اندر حاضر نے جتنے بھی اس تقریب شہید وچ شادی دے پروگرام وچ آئیں تینوں مصطفیٰ کریم دیاں زلفاں دا واسطہ میرے پاک اللہ سن ساریاں نو جام علی قادری صاحب دی طرح اپنیاں تیاں تے بہناں نو رخصت کرنے دی توفیق عطا فرما میرے پاک اللہ کل دا بھلا کل دی خیر ملک پاکستان دی خیر عالم اسلام دی خیر صلی اللہ علی حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین किन्ना लिखवाना सी 10 लाओ ना जिन्ना है शरीयत के मुताबिक ठीक है 1000 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله ہاں بھائی ظفر ولا تكونوا كالذين نہیں کوئی نہیں جناب ہے ہاں سویرے پتہ کرنا ساجرے بہت دل دن کیتا ہی تے کوئی نہیں آیا أصحاب الجنة سویرے آج میں ساجرے لو أنزلنا هذا کاری على جبل موٹر سائیکل آ گیا میرا متصبحا وہ تو لئی ہے یار وتلك میں عرصہ شیخ جانا الأمثال للناس لعلهم میں تو اتنے محفل تے جام علی قادری الله الذي لا إله إلا اتھے ہی آ جا میرے کول سوئی گیس تے هو الرحمن آ جا جلدی هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن العظيم الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم الله خير بسم الله اللهم صل
بات کرواؤ ہمارے